اسیں اس گلوں، اس حوالے نال میں کہنا چاہنا کہ میں اپنی پوری زندگی چ ایہہ پہلا دیکھیا تہاڈا سیشن، تہاڈا فنکشن، کہ تسیں بڑے اہم موضوع تے رل کے بیٹھے ہو۔ میں تے کدی رل کے اس طرح بیٹھیاں ویکھیا ہی نہیں۔ اوہ گلاں میں ذرا تھوڑیاں کرنیاں چاہنا۔ اک تے ہوندا ہے نا کہ یار پروہنے آئے ہون تے نہ ایہو جیہی گل کرو۔ ایہہ ہن پروہنے رہے ہی نہیں سردار، ایہہ ہن ساڈے ہی نیں، کیونکہ ایہناں نے وی سانوں جنی محبت دتی اے، ہن ایہہ احساس ہوندا ہے کہ ساڈے گھر دے جی نیں۔ اس واسطے میں کھل کے پیا گل کرنا کہ اسیں بڑا ظلم کیتا ہے پنجابی زبان تے۔ تھیٹر دے حوالے نال میں عرض کر رہیا کہ 10 سال بڑا بھجے نسے، ڈانگاں چلائیاں بڑا۔ اوہ رب دا ناں جے، کی کرن ڈئے ہو؟ اوہ وی ہن میں اج تہانوں پہلی واری دسن لگا، تہاڈا چونکہ ٹاپک ہی ایسا ہے، ایہہ گل وی کسے پلیٹ فارم تے پہلی واری دسن لگا کہ اوہ بھاجی دلیر مہدی صاحب، اودوں اوہناں دا ویڈیو شیڈیو نکلیا، بڑے اوہ ماشاءاللہ پاپولر سن، تے مینوں آہندے نیں، "بھائی میں امریکہ تہاڈے ڈرامے ویکھ آیا، بٹ بھرا میرے اوتھے رہندے نیں۔" تے میں تے جناب بڑا اوہناں دی مہربانی۔ اچھا، ایہہ وی اک گل جے، ایہہ ایہناں دے نیڑے جا کے احساس ہویا کہ اوہو، ایہہ سانوں کوئی ایڈا اپریشیئیٹ نہیں پئے کردے، ایہناں دی عادت اے، ایہناں دا اخلاق ہی ایہہ وے۔ ایہہ تے ہر اک نوں ہی بڑا پیار کردے نیں۔ تے اوہناں نے وی بڑا پیار کیتا تے کہندے نیں جی دبئی ویزا سخت ہویا ہے تے دبئی 2-3 دن رہیے اکٹھے۔ تے میں تے میر صاحب اسیں اوتھے ٹر گئے۔ ببو برال وی اللہ بخشے نال سی۔ اوتھے دوجے دن نا جی اوہ مینوں بھاجی دلیر کہندے نیں کہ وی ایتھے اک ساڈا انڈین کمیونٹی دا جیہڑا صدر اے دبئی دا، اوہ پنجاب دا اے، تے تہاڈا بڑا فین اے تے اوہ تہانوں ملنا چاہندا، اوہنوں بلا لواں؟ میں کہیا، بسم اللہ جناب۔ تے اوہ آ گئے۔ بڑا سمارٹ جیہا منڈا، جوان آدمی، پنجابی ساڈا سردار۔ اوہ بڑا پہلے اوہنے گفتگو ساری اپریشیئیٹ کردا رہیا، او واہ واہ واہ، کیا بات ہے، ایہہ اوہ۔ فیر اوہ کہندا، "بھائی، ایہہ ہن کی ہو گیا تھیٹر نوں، فلان ڈھمکان؟" اوہ میں، بس یار، بھجن نسن ڈئے آں، کوئی قابو چ نہیں آ رہیا۔ اک فقرہ سارے پنجابی لورز واسطے فکر دا باعث ہے، جیہڑا اوہنے کہیا۔ تے جیہدے بعد میں ایتھے آ کے ایہہ بھج نس شروع کیتی کہ ایہنوں کسے طریقے نال بچائیے پنجابی تھیٹر نوں۔ اوہ کہندا، "بھاجی، پنجابی ایڈا بے غیرت تے نہیں ہوندا جیڈا ہن ڈرامیاں چ وکھاؤن لگ پئے نیں۔" اوہ میرا پسینہ ہی نکل گیا، میں اوہدی شکل دیکھن لگ پیا۔ میں کہیا، یار، ایہنے کی کہیا؟ تے کہہ اس گلوں اوہنوں میں کجھ نہیں سکیا کہ گل تے حقیقت سی۔ اسیں تے دھیاں، بھیناں، ماواں دی بڑی عزت کرن والے لوک آں۔ میں تے پنجاب وچ ایہو جیہی روایات ویکھیاں نیں کہ پیو ساڈا آہندا ہوندا سی کہ جدوں جنازے دی منجی چکن لگن تے پتر ادھر ادھر ہو جائیدا اے، کیونکہ اس ویلے زنانیاں جیہڑیاں نیں اوہناں نوں ہوش نہیں رہندی، اوہ بے پردہ ہو جاندیاں نیں تے پراں ہو جائیدا اے، منہ پراں کر لئیدا اے۔ تے اسیں اوہناں زنانیاں نوں ہی پلیٹ فارم دے اتے بے عزت کرن لگ پئے آں۔ او یار، رب نے تہانوں اچی تھاں تے بہایا اے، اللہ نے تہاڈے اتے لائٹ پا دتی اے، رب نے کیمرہ تہاڈے ول موڑ دتا اے تے تہاڈی ذمہ داری بڑی ودھ گئی اے۔ ایہہ رب نے پایا اے تے فیر رب نوں ذہن چ رکھو۔ اوہ بھاویں کلچر ہووے، اوہ بھاویں تہاڈا لینگویج ہووے، کجھ وی اے، رب دا احساس دل تے ذہن چ فیر ہونا چاہیدا اے۔ اوہ مینوں کوئی پچھدے نیں کہ بھاجی، پنجابی نوں تسیں کیویں سینسر کرو گے؟ میں کہیا، میں تینوں اپنا طریقہ دس دینا۔ میں جدوں ڈرامہ یا شو کرنا واں، میرے ذہن چ ایہہ ہوندا اے کہ سامنے میریاں دھیاں بیٹھیاں نیں، میں اوہناں نوں وکھانا اے۔ گل مک گئی۔ ایہہ کیہڑا تیرا کلچر اے جیہڑا گھر چ توں بڑا معزز ہو کے بیٹھا ہوندا ایں تے سٹیج تے چڑھ کے توں گالاں کڈھن لگ پیندا ایں؟ ایہہ کیہڑا توں کلچر اپنا وکھرا ہی ڈیفائن کر لیا اے؟ سو ایہہ بڑا ہی اہم ٹاپک اے جیہڑا تسیں اج چھیڑیا اے۔ ایہدے واسطے بولنا وی چاہیدا اے اور زیادہ توں زیادہ۔ دیکھو، میں تے اک واری کنیئرڈ کالج گیا ساں تے اوتھے بچیاں نے نا جی اسے طرح اعتراض کیتا کہ اسیں پنجابی ڈرامہ، تہاڈا تھیٹر ڈرامہ ویکھ لیندے ساں تے ہن تے سانوں ماں پیو ویکھن نہیں دیندے، اوہ ایڈا گندا ہو گیا، ایہہ اوہ۔ او میں کہیا، پتر، ماں پیو نہیں نا ویکھن دیندے، تے اک دن اک پیریڈ چھڈ دیو، اک پیریڈ صرف، باہر آ کے سڑک تے کھلو جاؤ، بند کرو یہ فحاشی۔ گورنمنٹ نوں دسو تے سہی نا کہ ساڈی پنجابی نال کی ہو رہیا اے۔ واہ۔ تے جے گھراں چ ای بیٹھے رہو گے تے فیر تے اللہ ای وارث اے۔ گلی چ پھرن والا بلی دا بچہ وی وچارا کسے بچے دھروں کوئی مار چھڈدے نیں۔ اوہنوں گھر کھڑ کے وچارے نوں صاف صوف کرنا پیندا، اوہنوں ٹکر روٹی اوہدی ٹھیک کرنی پیندی اے۔ تے پنجابی نوں گلیاں چ رولن دی بجائے، تھاں تھاں رولن دی بجائے، ایہنوں اپنے گھراں چ واڑ کے ایہدے نال پیار کرنا پئے گا، ایہدا منہ سوارنا پئے گا۔ ایہدی اہمیت دا احساس لوکاں نوں اودوں ای ہوئے گا جدوں ایہدے چوں گند کڈھو گے۔ بڑی معافی دے نال میں عرض کراں، بھاجی نے، قیصر صاحب نے کتاب ماشاءاللہ لکھی اے۔ میں تے اوہ گانے ایتھے، ترے چار دھیاں بیٹھیاں نیں، بھیناں بیٹھیاں نیں، میں تے اوہ گانیاں دے مصرعے ای نہیں کہہ سکدا جیہڑے ایتھے اسیں پکچرائز کرائے نیں۔ کہوو ہاں وچوں تہاڈے چوں کوئی جنا ذرا اٹھ کے ایتھے سنائے ہاں گانا اپنا پنجابی دا، جیہڑے تساں پکچرائز کرا لئے نیں۔ او نصیبو لال نے پھڑ کے ساڈا پوئٹری جیہڑی اوہ پیلی کرتی، آپ لال ہو گئی اے، ساڈی پوئٹری پیلی کرتی۔ ہاں، یہ کہنا چاہیے۔